الرجيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اہل حدیث یوتھ فورس دے نوجوان، اس جماعت دے انتظامیہ دے احباب، جنہاں نے بڑے ذوق اور بڑی محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اور تسی حضرات باوجود موسم دی شدت دے بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا ساریاں دا آونا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے جو عنوان احباب جماعت نے لگایا، صبر اور استقامت، اور واقعتاً ہی ایک مومن بندہ او دی زندگی دے اندر بہت سارے نشیب و فراز آؤندے نے، چونکہ زندگی مختلف چیزاں دا مجموع ہے، حالات سدا ایک جیسے نہیں رہندے، حالات بدلدے رہندے نے، ہمیشہ زندگی ایک ڈگر تے نہیں رہندی۔ اسی وینے اس معاشرے دا اسی تسی حصہ ہاں، ایسے افراد نو تسی جان دے پہچان دے ہوو گے، کل تک پھیری کرنا والے غریب مزدور آج کروڑاں پتی نظر آ رہے ہیں، اور کل تک لکھاں کروڑاں چ کھیلن والے
آج دو ڈنگ دی روٹی تو مجبور تے پریشان نے، حالات سدا ایک جیسے نہیں رہندے، انسان دی زندگی مختلف چیزاں دا مجموعہ ہے، کدی خوشی ہے، کدی غم نے، کدی دکھ نے، کدی سکھ نے، کدی تلخیاں نے، کدی نرمیاں نے، اور حالات کدی کوئی رخ اختیار کر دینے، کدی اور کوئی رخ اختیار کر دینے۔ مومن اپنے آپ نو کہلان والے او دے واسطے ضروری ہے کہ جس حالت وچ بھی ہوئے اللہ دا شکریہ ادا کردا رہے، ہر حالت دے اندر، خوشی اندر، غمی اندر، ہر حال وچ اللہ دا شکر گزار بندہ رہنا چاہیے۔ اور مومن دے متعلق پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن کسے حالت وچ بھی گھاٹے چ نہیں رہندا۔ رب نے اے تے انعام ہی بڑے فرمائے نے، احسان ہی بڑے کیتے نے، اور اس مقام ذی شان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے دو چیزاں دا تذکرہ فرمایا۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا، مومن دعا کرو ہاں اللہ سانو مومن بنا دے۔ ہولی ہولی آمین آکھیا جائے کہ سچی مجھے نہ بن جائیے، اوے مومن بنیے، من نہ بنیے، ہاں مومن بنیے۔ اللہ ذوالجلال والاکرام نے اہل ایمان نو قرآن پاک دے اندر مخاطب فرمایا، اور اگر قرآن دا مطالعہ کریے نا تو پتہ یہ چلتا ہے کہ رب العالمین نو مومنہ نال اینا پیار ہے، اینی محبت ہے۔ ایدہ شور کٹ کر، بہت زیادہ شور ہے، ایکو بیس بالکل بند کر کے نا سادہ ذرا چلاؤ۔ اللہ نو مومنہ نال اینا پیار ہے، اینی محبت ہے کہ قرآن پاک دے اندر تقریباً 80 تو زیادہ مرتبہ اللہ نے براہ راست مومنہ نو خطاب فرمایا۔ اینا پیارے اللہ نو اہل ایمان نال۔ ویسے قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے تو کدی اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام آپ دیاں ازواج مطہرات نو مخاطب فرمایا اینا لفظہ نال۔ اللہ ذوالجلال فرماندے نے یا نساء النبی، کیا چھوڑو بھائی ذوالفقار نو ہی تساں لے آندا ہے سبحان اللہ کہنا ہستے اللہ دے گھر چاہے۔ اور ویسے میں اکثر کہا کرنا کہ مومن دے ایمان دے سامنے نہ گرمی دی کوئی حیثیت ہے نہ سردی دی کوئی حیثیت ہے۔ تسی ماشاءاللہ اللہ دے گھر چاہے ہو، اللہ دے گھر چ بیٹھے ہو، ذرا ذوق نال محبت نہ بیٹھیا کرو، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا مسجداں جنت دے باغ نے تے اینا باغاں دا پھالے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اے پھل کھاندے رہا کرو تے مفتی دے پھل، اے پھل مفتی دے پھل۔ سیب لین جاؤ 200 روپے کلو دیں گے، کیلے لین جاؤ 100 روپے درجن دیں گے۔ میں قربان جاواں اے پھل بھی جنت دے پھل نے، جنت دے باغ تے باغاں دا پھل کی ہے۔ آپ فرماندے نے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اے جنتی باغاں دے پھل جے شاید اینا دی لذت دا ایتھے اندازہ نہ ہوئے، اینا دی لذت دا ایتھے شاید تینو بظاہر کوئی مول پیندہ محسوس نہ ہوئے، اور اینا دا مول پیگا تے رب دیاں جنتاں وچ پیگا۔ مدنی صاحب اگے آ جاؤ، اگے آ جاؤ ماشاءاللہ۔
علماء کرام بڑی کثرت دے نال تشریف فرمان ہے. مولانا عبدالقیوم مدنی صاحب، اس مسجد دے خطیب قاری محمد امین صاحب حفظہ اللہ، حسان حماد صاحب جامعہ ربانیہ سلفیہ دے استاد اور خطیب، مولانا خالد مجاہد صاحب، مولانا سمیع الرحمان ربانی صاحب، مولانا نوید ربانی، یہ بھی مولانا ہو گئے، عثمان لودھی صاحب، طارق صاحب، اور ماشاءاللہ انہاں دے احباب منشا صاحب. اللہ انہاں سارے جوانہ دیاں جوانیاں چ برکتاں فرما دے. توجہ فرمایا جے ذرا، اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام دے ایک ایک فرمان نو ذرا سامنے رکھنا. پیارے پیغمبر علیہ السلام دا فرمان فرمایا، مسجدہ جنت دے باغ نے تے انہاں باغاں دے پھل دی شاید آج قدر محسوس نہ ہوئے، مل جنتاں وچ پوے گا، اوتھے جا کے اہمیت دا پتہ چلے گا. اس واسطے پیارے پیغمبر علیہ السلام تے نازل ہون والا قرآن کدی اللہ ذوالجلال نبی دیاں بیویاں نو برائے راست مخاطب فرما رہے نے، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تحزن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. کدی نبی دیاں بیویاں نو مخاطب فرمایا اور کدی اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو مخاطب فرمایا، یا ایہا النبی یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اور کتے اللہ ذوالجلال نے اہل ایمان نو مخاطب فرمایا اور صحابان دے نے کہ جدو یا ایوہ الذین آمنو کیا کہ اللہ ذوالجلال مخاطب کر دے نا تے صحابہ الرٹ ہو کے بیندے بھئی دو ہی چیزاں نے، یا اللہ کسے شاید دا حکم کرن لگے نے یا کسے چیز تو منع فرمان لگے نے. میں قربان جاواں اہل ایمان نو رب العالمین فرما رہے نے، یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ. ایمان والےو آؤ مسجد دی طرف، جدوں توانو آواز دیتی جائے بلایا جائے اذان ہو گئی ہے مسجد دی طرف آؤ، جمعے دی اذان ہو گئی ہے مسجد دی طرف آؤ. اللہ ذوالجلال اپنے گھر دی طرف بلا رہے نے، فاسعوا الی ذکر اللہ. مؤذن اپنیاں ڈیوٹیاں دے رہا، مؤذن اپنیاں ذمہ داریاں ادا کردہ پیا، آواز دے دے کے کہہ رہا حی علی الصلاۃ حی علی الفلاح. مؤذن آواز دیندہ. ہن ایمان دی نشانی کی ہے؟ ایمان دی نشانی ایمان دا تقاضا ایوے جدوں اللہ ذوالجلال دی طرفوں آواز دیتی جائے، کاروبار چھڑ کے، لین دین چھڑ کے، تجارتاں چھڑ کے فوراً اللہ دے گھر دی طرف آیا جائے. مؤذن تے اپنی ڈیوٹی
ڈیوٹی دے رہا جے اپنا کاروبار اپنا لین دین چھڑ کے بندہ مسجد دی طرف ٹر پیا ایدا مطلب اے وے انہیں من لیا کہ سب نالو وڈا اللہ ہے او دی ذات ہی سب نالو آلہ تے جے اپنے کاروبار وچ مشغول تے مصروف رہا ہے تے پھر ایدا مطلب اے وے انہیں زبانی اقرار تے کیتا ہے اللہ وڈا لیکن اپنے عمل تو ثابت نہیں کیتا عملی طور تے ثابت کردہ گال مؤذن دی بھی ٹھیک ہے پر میرا کاروبار بھی کسے تو کٹ نہیں مؤذن دی آواز بھی ٹھیک ہے پر میری دکان تے میرا یاراں بیلیاں دا بہنا اے بھی تے کسے تو کٹ نہیں میرے بھائی میرے برادر مؤذن دی طرفوں آواز آ جائے ایمان دا تقاضا اے وے مالک دے ایک حکم تے بندہ لبیک کہہ دے اور ہوتے اپنیاں ذمہ داریاں ادا کر رہا اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر اللہ اکبر تے جگ وچ تم پائیاں اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے برحق رسول خدائی حیال الصلاۃ دے مانے طرف نماز آؤ حیال الفلاح دے مانے تے پڑھو خلاصی پاؤ اللہ اکبر اللہ اکبر اللہ دیے وڈیائی لا الہ الا اللہ توحید بانگ مکائی اپنی ذمہ داریاں ادا کر رہا ڈیوٹیاں دے رہا اللہ ذوالجلال نے اہل ایمان و مخاطب فرمایا اور اس مقام دی اندر اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو ایمان دا دعویٰ کرنے والو استعینو بالصبر والصلاۃ دو چیزاں دا اللہ نے ذکر فرمایا ایک صبر دا ایک نماز دا استعینو بالصبر والصلاۃ ایمان والے اور اے بہترین کما کہ کیمیا نسخہ کما اللہ نے جیڑا اہل ایمان نو عطا فرمایا ایمان والے او استعینو بالصبر والصلاۃ اپنے رب کولوں مدد منگیا کرو کادے نال صبر نال تے نماز نال صبر نال تے نماز نال اللہ کولوں مدد منگیا کرو ایک گل سونیوں ٹبے والیوں اور بھی نوٹ کر کے لے جاؤ کہ مدد جدوں منگنی ہے کائنات دے کلے اللہ کولوں ہی منگنی ہے کیونکہ مدد کرن والی ذات صرف رب العالمین دیئے مدد جدوں منگنی ہے سوال جدوں کرنا ادوں کائنات دے رب کولوں کرنا اور طریقہ کیے فرمایا دو رستے نے ایک رستہ صبر والا ایک رستہ نماز والا اور ساری کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ
نماز میریاں اکھاں دی ٹھنڈک آقا جدوں کو پریشانی آؤندی نا پیارے پیغمبر علیہ السلام فوراً بلال نو آرڈر دین دے تے حضور علیہ السلام نماز پڑھن لگ پیندے نماز ادا کر دے تے نماز بے جدے نال پیار بہتا ہوئے جدے کولو بندے نو اے اندازہ ہوئے اے میرے دکھ سکھ دا ساتھی ہوئے گا کئیاں اور دنیا نا کئیاں نو اسیں اپنے والو اپنا دکھ سنانے او ساڑا تماشا اڑاندے نے اسی اوڑا نو سجن سمجھ کے ساتھی سمجھ کے اپنا غم غسار سمجھ کے اپنا دکھ اونا آگے پھولنے او اگو تماشا لا دیندے نے اچھا تو آواز ہوں دیئے اوے ایویں لوکانو دکھ سنانا پیا دکھ انو سنا جڑے تیرا دکھ دور کر دے وے نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین مقام رب العالمین شان مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی اپنا دکھ او دے سامنے او دے نال شیر کر جیڑا تیرا دکھ دور کر دے وے اور او ذات اللہ ذوالجلال والاکرام دی ذات او دے سامنے کدی اپنا دامن پھیلایا کر او دے سامنے کدی ترلا ماریا کر او دے سامنے کدی منت کریا کر اور عید مصطفیٰ علیہ السلام نے تربیت کی اپنے منن والے آندے پیارے پیغمبر علیہ السلام نے تربیت فرمائی جڑے حضور دے گرویدہ ہو گیا آپ دے جان نثار بن گیا اور ایویں نہیں لوگ نبی علیہ السلام دے پروانے تے دیوانے بنے اللہ ذوالجلال دے پاک نبی نے اونا دے سامنے اپنا کردار پیش کیتا ہے کردار سامنے رکھے آئے کال دے دشمن آج نبی دے پروانے تے دیوانے بن گیا کال حضور دے راوچ کنڈے سٹن والے آج نبی دے جوڑے چکی پھر دینے کال تک حضور دیاں مخالفتاں آپ دے راوچ گڑے کھودن والے آج میرے پاک پیغمبر دے پہرے دار تے باڈی گارڈ بنے نظر آ رہے نے سبحان اللہ اللہ جتھے تیرے محبوب دے پروانے لیٹے نے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا جیڑے آ بیٹھے نیولا بیٹھے کتھوں چل گئے آئے نے جیڑے آ بیٹھے نیولا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے چھری پھر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولیت تے روم فارس چھڑ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا خدا کولوں اونا ہور کی لینا خدا کولوں تے جیڑے لب حبیب خدا بیٹھے ایویں نہیں دی
دیوانے پروانے بنے. حضور نے تربیت ایسی پاکیزہ ایسی اعلیٰ تربیت فرمائی. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ. صحابیوں نماز میریاں اکھاں دی ٹھنڈک. میرے آقا جدوں پریشانی محسوس کر دے جدوں تکلیف محسوس کر دے آقا اپنے رب نال تاراں جوڑ لیندے اور اللہ نال گلاں کرن دا اے بہترین ذریعہ نماز ہے. رب نال بندہ سلائی جنوں اسی آنے ہیں نا فلانا فلانا سلائی پیا رب نال سلائی پینا ہووے تے نماز پڑھیا کر. جدوں اپنے مالک دے سامنے ہاتھ بن لیندا بندہ اپنے مالک دے سامنے ہاتھ جوڑ لیندا تے کھلو جاندا شروع کردا نا جدوں نماز شروع کردا تے اینج اپنے ہاتھ اٹھاندا جڑی پہلی رفع الیدین ہے اے تے سارے ہی کردے نا. چلو بعد دی گل رہ گئی. اے جڑی پہلی ہے اے تے سارے ہی کردے نا. اے دا مطلب اے وے اللہ اکبر. ہاتھ چکن دا معنی اللہ سارے نو بچا کے رکھے. او بیلی راج کدی لب جان نہ مل جان پتہ جی انہاں دا جڑے آندے نے ہینڈز اپ ہو جاوے کٹ دے جو کچھ ہے پہلا ہینڈز اپ کر دے نے ہاتھ چک لو بھائی ہاتھ چک لین. سبحان اللہ. اللہ ذوالجلال دے سامنے مومن آ کے کھلوتا ہے تے سب تو پہلا کی کردا ہے اللہ اکبر. سونیا میں ہینڈز اپ ہو گیا ہوں میرے پلے شے کوئی نہیں. میں غریب ہاں میں ماڑا ہاں میں کمزور ہاں میں گناہگار بھی ہاں میں خطا کار بھی ہاں میں سیاہ کار بھی ہاں میں اوگنہار بھی ہاں. اللہ اکبر. سونیا ہاتھ بھی خالی نے میرا دامن بھی خالی ہے. اللہ میرے پلے شے کوئی نہیں. تو سخیاں دا سخی داتا تے میں فقیراں دا فقیراں. اللہ داتا تو ہے تے میں گناہگار فقیراں. ایتھوں فارغ ہویا ہاتھ بن لے زو ہن ترلے منتاں کر دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم. ایتھوں فارغ ہویا رکوع گیا اور ذرا فارغ ہویا رکوع اٹھیا تے سجدے ٹر گیا. اور اے بندہ کسے دے سامنے سب تو وڈی ذلت عام ساڑے دنیا دے معاشرے اسی سمجھنے ہیں فلانا بندہ انہیں بھئی بڑا وڈا جرم کیتا انہوں آکھو ناک نہ لکیراں کڈے. سب تو وڈی سزا دنیاوی اخلاقی لحاظ نال اینو آکھو ناک نال لکیراں کڈے. ناک نال لکیراں کڈ دے اور یار دنیا داراں دے سامنے ناک نال لکیراں کڈیے اسی آنے ایدے نالو وڈا ذلیل کوئی نہیں. عرش والے رب دے سامنے سجدے پہ جا اللہ دی قسم میرا ایمان ایدے نالو وڈا عزت والا ہی کوئی نہیں. مالک دے سامنے پہ گیا چوک گیا. اللہ ذوالجلال فرماندے نے استعینو بالصبر والصلاۃ. اللہ کولو مدد منگیا کرو نماز نال تے صبر نال. ہن اگر اہل ایمان نو ویکھیے اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو او اعزاز تے شرف عطا فرمایا پریشانی آئے اور مومن گھاٹے چ نہیں رہندا. نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے آپ فرماندے نے مومن دے پیر وچ کنڈا بھی چب جائے تے اللہ انہوں ایدا بدلہ ثواب عطا فرما دیندے نے. اے نہیں گھاٹے چ رہندا حتیٰ کہ بعد نے دے گیا کہ جاندیاں نا چابیاں ایس جیب چ پائیاں نے یا پیسے ایس جیب چ پائے نے تے ایدھر ہاتھ مارے تے چابیاں کوئی نہیں تے چٹکا لگا خورے کتے ڈگ پئیاں نے خورے کتے گم ہو گئیاں نے. چٹکا لگا پریشانی آئی ہے
فرمایا جنی کو پریشانی آئی ہے اے دے بدلے بھی اللہ ثواب عطا فرما دیں اے نہیں گھاٹے چ مومن گھاٹے چ رہندا اے نہیں گھاٹے چ رہندا استعینو بالصبر والصلاۃ اور بندے دی زندگی دیا دو ہی حالتاں نے یا خوشی ہوندی ہے یا غم آوندا ہے مومن بندہ ایسا خوش نصیب ہے اگر اینو کوئی نعمت لب جائے تے خوش ہوندا تے اللہ دا شکریہ ادا کردا تے اللہ ذوالجلال فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم میرے بندے جے میریاں نعمتاں کھا کے ہنڈا کے استعمال کر کے جے میرا شکریہ ادا کریں گا میں تیرے واسطے رحمت دے دروازے ہی کھول دیاں گا لا ان شکرتم لا ازیدنکم اگر میرا شکریہ ادا کریں گا میں اور زیادہ اپنی نعمتاں تے رحمتاں دے تیرے لئی دروازے کھول دیاں گا والا ان کفرتم ان عذابی لشدید اگر شکریہ ادا کرے گا اللہ اور زیادہ عطا فرما دیں گے یا اگر خدا نخواستہ دکھ آ گیا پریشانی آ گئی ہے مصیبت آ گئی ہے بندہ اپنے اللہ دی رضا تے صبر رہندا اپنے رب دی رضا دی خاطر صبر کردا اپنے اللہ نو راضی کرن واسطے استقامت دا مظاہرہ کردا اپنے اللہ دا گلا نہیں کردا رب دا شکوا نہیں کردا رب دیاں شکایتاں نہیں کردا بلکہ ہر حال وچ اپنے اللہ دی رضا تے راضی رہندا صابر رہندا ہے میرے آقا فرماندے نے عرش والے رب دا وعدہ میرے کول صبر دے بدلے سوائے جنت دے ہور شے کوئی نہیں اے کو معمولی گالتے نہیں نا فرمایا میرے کول صبر دے بدلے سوائے جنت دے ہور شے کوئی نہیں ذرا نوٹ کرے آدھے پیارے پیغمبر علیہ السلام نے کنج اپنے غلام دی تربیت فرمائی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کنج سبق دا درس دیتا کس طرح صبر نال حضور علیہ السلام نے زندگی گزارن دا طریقہ تے سلیقہ کا سمجھایا آؤ ذرا غور کرے آج ایک دن اللہ دے پاک پیغمبر دی ذات گرامی آپ تشریف لے جا رہے ہیں راہ جاندے جاندے آقا علیہ السلام دی نگاہ نبوت پہ ایک عورت قبرستان بیٹھی ہے تے قبر دے لاگے نا انج جپا مار کے جویں بندہ بیٹھا ہوندا قبر دے قریب بیٹھی ہے تے روئی جان دیئے بے صبری دا مظاہرہ کری جان دیئے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی اللہ دی رضا تے راضی رہ صبر کر تے ٹبے والے ہو پتا جے نا صبر کہنا تے بڑا سوکھا صبر کرنا بڑا اوکھا ہے اے الفاظ کسے واسطے جا کے کہنے بڑے سوکھے نے باپ فوت ہو گیا یار صبر کر امی فوت ہو گیا یار صبر کر ماں جمعہ جوان ویر فوت ہو گئے صبر کر بیٹا فوت ہو گئے صبر کر اے لفظ کہنے بڑے سوکھے نے اے صبر کرنا بڑا اوکھا ہے دعا کریا کر مشکل ویلے آنتے اللہ صابر رہن دی توفیق عطا فرما دے وے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ فرما دے نے بی بی صبر کر اللہ دی رضا تے راضی رہ تے بی بی ہمیں بے دیا
ध्यानी वेची ना कहन लगी मैनू सबर दियां तलकीना करन वाले तेरा कोई जवान मरे ते मैं वेखा तू किवें सबर करना है। हुजूर अलैहिस्सलाम समझ गया कि शिद्दत गम में नहीं इनू पता लग सकिया। आका खामोशी नाल तशरीफ लै जांदे ने किसे कोलों दस्या नहीं कमलिए पता ही एडे कौड़े कसैले जवाब किस हस्ती नू दे बैठी है। कहन लगी मैं पहचानिया नहीं दसन वाले दस्या कमलिए ए ते अल्लाह दे रसूल सन सल्लल्लाहु अलैहि वसल्लम। फौरन उठी मेरे आका दा दरवाजा खटखटांदी है जाके अर्ज कर दिए सोनियो मैं माजरत खावा पहचान नहीं सके गम दी शिद्दत से मैं अंदाजा नहीं कर सके। अल्लाह दे प्यारे नबी जी मैं वादा करनी अज दे बाद मैं सबर करांगी। ते अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने बीबी पता ही सबर आंदे किन्नू ने और रो धो के ते सारे ही सबर कर लेंदे ने। आखिर बंदा इस तो इलावा कर की सकदा है। रो धो के ते सारे ही सबर कर लेंदे ने। किन्ना को चिर बंदा रो सकदा है। महीना रोएगा 2 महीने रोएगा 6 महीने रोएगा हद साल रो लेगा। अल्लाह दी कसम है बिल आखिर ते सबर करना ही करना। किन्नी को देर बंदा किसे नु असा वेखिया माशरे दे अंदर तुसा वेखिया होना जवान भाई फौत हो गया भरा डिगदे फिरदे ने इन्हां नु होश ही नहीं आउंदे। लोग फड़ के इन्हां नु जनाजे ना लैके जांदे ने। लोग आपस विच मुंह जोड़दे ने वाला जवान भरा दे मरण तो बाद इन्हां भरावां दी भी कोई जिंदगी है। कदी इन्हां भरावां दे चेहरिਆਂ ते भी मुस्कुराहट आएगी कदी इन्हां भरावां दे चेहरिਆਂ ते भी खुशी आएगी। अल्लाह मैं तेरे निजाम तो सदके जावां और टिब्बे वाले ओ साथियों अल्लाह दी कसम है भुल जाना भी बहुत बड़ी अल्लाह दी नेमत है। जे बंदा हमेशा इको तरज ते रवे गम हमेशा ताजा रवे ते लोग पागल हो जान लोग दीवाने बन जान दिन बदलते जाते ने ते गम गलत होंदे जाते ने। कल तक जिन्हों लोग आंदे सन लो ये भी वाला अपने भरा तो बगैर बचेगा अज जान वाला ते टुर गया 6 महीने नहीं अजे लंघे ते मजलिसां च बह के बंदा कह के लगांदा पिया भुल जांदे ने मापे भुल जांदे ने औलादा याद ही नहीं रखदियां। वक्ती तौर ते गम दुख जरूर हुंदा है 2 4 6 महीने दी गल इंज मालूम हुंदा जिवें दुनिया ते कोई आया ही नहीं सी। हत्ता के कबरां भुल जांदियां ने कबर दा ही पता नहीं लगदा साडे बाप दी कबर किथे वे साडी मां दी कबर किथे वे। गम भुल जांदे ने दुख आउंदे आउंदे मुक जांदे ने बिल आखिर बंदे नू सबर ही ते करना पैंदा। आप फरमांदे ने बीबी सबर एवे असबरो इंदा सदमातिल ऊला। बीबी सबर एवे जदों बंदे नू सट वजे चोट लगे ते फौरन बंदा अल्लाह दी रजा ते राजी हो जाए। अखां दे आंसुआं ते किसे दा कंट्रोल नहीं रोन ते कदगन नहीं लगाई रोन ते कैद ते पाबंदी नहीं लाए। अखां दा रोना जायज पर वाह वैला करना जायज नहीं। अखां दा रोना जायज गरेबान चा करना जायज नहीं। अखां दा रोना जायज गरेबान अपना फाड़ना जायज नहीं। अखां दा रोना जायज अपना चेहरा पिटना जायज नहीं। ये वल दस्या ते सारी
کائنات دے امام جناب محمد نے دسیا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ یعنی بندہ اللہ دی رضا واسطے صبر کرے تے اللہ بدلے وچ جنت دیاں نعمتاں عطا فرما دیں گے۔ ہے دل نو سمجھان والی گل ہے، کام سوکھا نہیں ہے، بڑا اوکھا، پر جے بندہ اللہ ذوالجلال دے بارے سمجھدا ہوئے کہ میں او دے دربار چ پیش ہونا ہے تے میں راضی کیوں نہ ہوواں۔ ایک خاتون دا واقعہ میں پڑھیا، ایجنا سہنے کعبہ دے اندر کھڑیے تے ایک کوئی گل بار بار کعبے تے نظراں ٹکائیاں نے تے ایک کوئی گل بار بار آندی ہے، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ ایک کوئی گل کہہ رہی ہے، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ او نال جیڑا کو بندہ سندا سی پیا انہیں ہور ذرا توجہ کی تھی، اے بی بی ایک کوئی گل کری جاندی ہے، ایک کوئی گل کری جاندی ہے، نہ گناہاں دی معافی مانگ دیئے، نہ رب دی کو حمد و ثنا کر دیئے، بس ایک کوئی گل کری جاندی ہے، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، مالک میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ فارغ ہوئی نا، کہنے لگا بی بی میں ایک گل نہیں سمجھ سکیا، میں سوال کرنا چاہنا ایک کوئی گل میں بار بار تیری زبان تو سنیے، اللہ میں پھر بھی تیرے تے راضی ہاں، میں پھر بھی تیرے تے راضی ہاں۔ گل کی ہے؟ کہنے لگی اصل وچ گل اے میرے 3 بیٹے سن تے اللہ دیاں مرضیاں ساڈے گھر اندر قربانی دا جانور ذبح کیتا گیا، اسی تے آنے لگ گئے گوشت دے تے او جڑے چھریاں بغدے اوتھے ہی پیسن تے میرا جیڑا وڈا بیٹا سی تھوڑا جا سیانا ایک اس تو چھوٹا تے جیڑا چھوٹا بچہ سی وڈا چھوٹے نو کہن لگا آ میں تینوں دساں ابا جی نے جانور کیویں ذبح کیتا ہے۔ انہیں اپنے چھوٹے بھرا دے گلے تے چھری پھیر دیتی، مرضی رب دی، جدوں نے خون ویکھیا پریشان ہو گیا، لک گیا، نس گیا تے ساڈے تے پہنچن تک میرا درمیانہ بیٹا جیڑا او جان دی بازی ہار جاندا ہے، او فوت ہو گیا، اسی اونوں تلاش کرن لگ پے او کدھر چلا گیا، تلاش کردیاں لب دیاں جانوراں دا چارہ رکھن والی جگہ اوتھے جا کے چھپ کے بیٹھا، کسے موزی شے نے ڈنگ ماریا تے او اوتھے پیا فوت ہو گیا۔ اسی اونا دوانوں پریشانی دا عالم سنبھالن ڈے ہاں، میرا ایک بالکل چھوٹا جا بیٹا سے دروازہ کھلیا باہر نکلیا تے گٹر چ ڈگ کے فوت ہو گیا۔ میں 3 بیٹیاں اپنے ہتھاں نال کفن پہنائے نے، اپنے 3 بیٹیاں میں انہاں دے جنازے اٹھائے نے تے میں کائنات دے خالق دے در دے آ کے پھر بھی کوئی گل کہہ رہی ہاں، عرشاں والیا میں پھر بھی تیرے تے راضی ہاں، سونیا گلا کوئی نہیں، میرا شکوا کوئی نہیں، اللہ تیرے نال زور کوئی نہیں، مالکا عطا بھی تے تو ہی فرمائے نے، اللہ رحمتاں تے تو ہی کیتیاں نے، اللہ اے ساریاں مہربانیاں تیری ہی نے تے سونیا میں زبان تے حرف شکایت نہیں لے آواں گے، میں عرض کر رہی ہاں عرشاں والے میں لمبے پینڈے کر کے لمبیاں مسافتاں طے کر کے تے اے گل کہن واسطے آئی ہاں، اللہ میں 3 پترانوں ٹور دیتا ہے تے میں پھر بھی تیرے تے راضی ہاں۔
کائنات دے امام علیہ السلام تے قرآن نازل ہویا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ کائنات دے امام علیہ السلام جان دیو نہ سن دے رہن دیو صبر نبی نالو ود کے صبر کون کر سکتا ہے؟ نبی نالو ود کے صابر تے شاکر کون ہو سکتا ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام جدوں کائنات دے امام علیہ السلام اپنے لخت جگر تے اپنے نور نظر جناب ابراہیم جدوں آپ دنیا تو رخصت فرما گیا نا، ابراہیم دے کفن دفن دا انتظام ہو رہا، قبر تیار ہے، جنازہ پڑھایا جا چکے آئے تے پتا دینا جنازہ پڑھان دے بعد اپنے سجن یار اپنے پیارے ذرا قریب ہو کے تے چہرہ ویکھنا چاندے نے۔ آج میں اپنے ابو دا چہرہ اپنیاں اکھاں وچ محفوظ کر لواں، آج اپنی امی دا چہرہ اکھاں وچ محفوظ کر لواں، دوبارہ ہن زندگی اندر مینوں اے چہرے ویکھنے میسر نہیں ہونے، میں اپنے بھائی دا چہرہ آخری واری تک لواں، زندگی اندر ماں جمعیاں پراواں دا چہرہ ویکھنا میسر نہیں ہونا۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام آخری مرتبہ انج ابراہیم دے کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو ذرا پیچھے ہٹائیاں، یار نبی نالوں وڈا صابر کون ہے؟ تے کائنات دے امام دی اپنی حالت کیفیت ایوے، حضور نے چادراں پیچھے ہٹائیاں تے ابراہیم دے چہرے تے آخری نظراں میرے پیغمبر دیاں پئیاں تے حضور دیاں اکھاں چھم برسن لگ پیندیاں نے، حضور دیاں اکھاں جو آنسو بہ نکل دے نے۔ میرے پاک پیغمبر نے بے صبری دا مظاہرہ تے پھر بھی نہیں کیتا، آؤ فرمان دے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نے تیرے ابو نو غم زدہ کر دیتا ہے، ابراہیم بیٹے تیریاں جدائیاں نے تیرے ابو نو پریشان کر دیتا ہے، ابراہیم بیٹے تیری جدائی دے غم اندر دل میرا غم زدہ، اکھاں میریاں رو رہیاں نے، پر زبان تو میں گالو اوئی کہواں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ میں رب دا گلہ نہیں کرانگا، اللہ دا شکوہ نہیں کرانگا، بے فراق کا یا ابراہیم لمحزونون، بیٹا تیرے غم نے تیریاں جدائیاں نے تیرے ابو نو غم زدہ تے کر دیتا، پر میں اپنے اللہ دی رضا تے راضیاں۔ اور جدو امام ایسا عظیم ہے، جدو استاد اتنا پاکیزہ ہے، جدو معلم اتنا اعلیٰ جنہیں امت دی تربیت اتنی اعلیٰ فرمائی ہے، پھر مومن جدو اپنے محبوب پیغمبر دے نقش قدم تے چل کے زندگی گزارے گا، پھر بڑے تو بڑا صدمہ آئے، بڑے تو بڑا دکھ آئے، بڑے تو بڑا امتحان آئے، مومن اپنے اللہ تے راضی رہندہ استعینو بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ اللہ ذوالجلال فرما دینے کہ صبر اتنی عظیم دولت ہے، اتنی عظیم نعمت ہے کہ اگر بندہ اپنے اللہ نو راضی کرنے واسطے ایک قدم اٹھائے گا تے میں کائنات دا رب آپ وعدہ کرنا کہ میں انہاں صابر بندیاں دا معاون بنا گا، میں انہاں دا مددگار بنا گا۔ اس واسطے دوستو اسی بحثیت مسلمان اگر قرآن پاک دیاں آیات نو سمجھئے
اور سمجھ کے انہاں دے مطابق زندگی گزاریے. حضور علیہ السلام دے فرامین گرامی نو سمجھیے، دیکھیے، پڑھیے، سنیے اور کوشش کریے کہ او دے مطابق اپنی زندگی گزاریے. انشاءاللہ الرحمن دنیا عزت ملے گی اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی سرخرو ہو گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. کھانے لے جانا کھانا کھا کے جانا نماز تو فوراً بعد کھانا ہے انشاءاللہ. تے دوسرا ساڑی مسجد امام قاری اختر واسطے اور قاری عبد المجید انہوں واسطے دعا کرنا. قاری اختر صاحب کا اور قاری عبد المجید صاحب انہوں واسطے دعا فرمانا. اللہ انہوں نے کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. قاری ارشد صاحب فرما رہے ہیں کہ نماز دے فوراً بعد تواڈے واسطے انہوں کو کھانے دا اہتمام کیتا ہے. سارے دوست کھانا تناول فرما کے جایا جے. اللہ اپنی رحمت دے نال ساڈی سب دی اس حاضری نو شرف قبولیت عطا فرمائے. بیماراں واسطے صحت دی دعا فرما لو. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما. تانگ دستان دیاں تانگ دستیاں دور فرما. بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما. اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما. اللہ جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما. میرے شاہ ساڑا سب دا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا. اللہ جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما. خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما. قیامت دن اپنے پاک نبی دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما. اللہ میرے ملک دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما. میرے ملک دے دشمنہ ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا. اللہ اپنے رحمت نال بیت المقدس تے حرمین شریفین دی حفاظت فرما. کفر دیاں طاقتاں اکٹھیاں ہو رہی نے انہاں نو منتشر فرما. مسلماناں نو اتفاق و اتحاد دی دولت نہ مالا مال فرما. رب اغفر وارحم وانت خیر الراحمین. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.